تسکین دل نو نہ آرام دل نو رہندی تمنا صبح و شام دل نو مدینے چ مینو پوچھا میرے مولا مدینے چ سانو پوچھا میرے مولا جلدی اپنے گھر وچ بلا میرے مولا میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں مدینے دی مٹی نو سرما بناواں میری آرزو ہے دعا میرے مولا میری آرزو ہے دعا میرے مولا جلدی اپنے گھر وچ بلا میرے مولا بسم اللہ الرحمن الرحیم ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو رمضان المبارک دا مہینہ جو کہ سانو جدائیاں دے کے چلا گیا ہے شوال دے مہینے دا اج پہلا خطبہ جمعہ رمضان المبارک دے مہینے دے اندر مالک دی توفیق دے نال روزے رکھے نے زیادہ تو زیادہ صدقات و خیرات بھی کیتے زیادہ تو زیادہ نفل و نوافل بھی ادا کیتے نے رمضان المبارک دے مہینے دے اندر رب العالمین دے سامنے بندہ گڑ گڑاندہ نظر آئے روندہ نظر آئے دعا میں کردہ نظر آئے ہن دیکھنا اے وے رمضان گزر گئے آئے کیا عبادتاں سانو رمضان دے مہینے دے اندر ہی کرنیاں چاہی دیاں نے نمازاں رمضان دے مہینے دے اندر ہی پڑھنیاں چاہی دیاں نے قرآن دیاں تلاوتاں کیا
رمضان المبارک دے مہینے دے اندر ہی کریں گے تو رب العالمین ساڈے تے مہربان ہون گے، راضی ہون گے۔ نہ پیاریو، جے رمضان چلا گیا ہے تو ایدہ مطلب یہ نہیں کہ اگلے رمضان تک چھٹی مل گئی ہے، نمازاں تو بھی، قرآن تو بھی۔ چاہیدہ اے وے جے رمضان المبارک دے مہینے دے روزے رب نے فرض کر دیتے نے تو رمضان دے علاوہ بھی اللہ نے اور پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت و نفلی روزے بھی بتلائے نے۔ کیا نفلی روزے رکھو گے رب العالمین کتنا مہربان ہو جان گے، کتنا مقام و مرتبہ اللہ ذوالجلال نفلی روزے رکھن والے انو عطا فرما دیں گے۔ میرا دل کر دے آج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر اس نفلی عبادت دا تذکرہ خیر تو آڈے گوش گزار کیتا جائے کہ جنوں اساں پلا دیتے اس نفلی عبادت نو فراموش کر دیتے۔ کئی ایسے افراد نے انہوں نے اپنے کولو نمازاں کڑ لیاں نے، نمازاں بنا لیاں نے۔ جے شبرات دے رات اینے نفل ادا کرنے چاہیے دینے، فلانی رات اینیاں نمازاں پڑھنیاں چاہیے دیاں نے، اور کہن والے تیتھو تک آکھے ہے۔ ایک پیر صاحب گزرے نے، انہوں نے 40 سال تک عشاء دے وضو دے نال فجر دیاں نمازاں میں ادا کیتیاں نے۔ پہلی گل تے اے وے انج دی گل ان حضرت رہا تو مل دی نہیں، تے جے مل بھی جائے نا تے انہاں سرکار اورا نے آمینہ دے لال علیہ السلام دے مخالفت کر دیا ہویا۔ 40 سال دا عرصہ گزار لے ہے، ساری رات آمینہ دے لال علیہ السلام ایک رات بھی عبادت نہیں کر دے رہے، تے پیر اوری جڑے نے پیارے پیغمبر علیہ السلام تو بڑھ کے کیویں ساری رات عبادت کر دے رہے نے۔ آؤ ذرا کئیاں نے نفل اپنے کولو کڑ لینے، غلوب کر دے نظر آ رہے نے، اور کئی ماشاءاللہ وہ اندے نہیں جی فرض ہی پڑھنے چاہیے دینے، نفلان دی لوڑ کوئی نہیں، سنتان دی خیر نال سانو ایڈی لوڑ کوئی نہیں۔ آؤ ذرا پیغام خداوندی سماعت فرما لو۔ اللہ ذوالجلال نے انسانانو بنایا ہے، کادے واسطے بنایا تے پیدا فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ پیغام خداوندی جے اللہ ذوالجلال فرما رہے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ
اللہ ذل جلال نے جنات انسانانو کادے واسطے پیدا فرمایا ہے اساں جناب اور مطلب سمجھ لے آئے اسی سمجھ لیا کہ کھیلن واسطے اسی دنیا دے اندر آیا اسی تے جناب اپنیاں منمانیاں کرن واسطے دنیا دے اندر آئے اللہ ذل جلال نے مقصد بتلا دیتا ہے اللہ لیعبدون اللہ ذل جلال نے جنات انسانانو بنایا ہے اپنی عبادت لئی پیدا فرمایا ہے اپنی عبادت لئی رب العالمین نے بنایا ہے ہن کئی عبادات ایسیاں نے جیڑیاں رب نے فرض کر دیتیاں نے ہن 5 نمازاں جو رب العالمین نے فرض کر دیتیاں نے اینا فرضاں دے نال پیارے پیغمبر علیہ السلام نے نفل و نوافل بھی بتلائے نے کہ اے نفل اگر ادا کرو گے نا رب العالمین دے ہاں اتنا مقام و مرتبہ مل جائے گا ایک بندے نے رمضان دے روزے رکھے نے فرضی روزے نے اینا فرضی روزیاں دے علاوہ پیارے پیغمبر علیہ السلام نے نفلی روزیاں دا تذکرہ خیر بھی فرمایا ہے آؤ ذرا اونا باتاں دا تذکرہ خیر آج میں تو آڈے گوش گزار کردہ جاواں اور ابتدا دے اندر ذرا نوڑ کر کے لے جائے آجے نفل اگر بندہ ادا کردہ ہے ملدہ کیے لبدہ کیے جگان دے پیر رب دے حبیب جناب محمد اے بند رہن دیو پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے جیڑا بندہ زیادہ تو زیادہ نفل ادا کر دے زیادہ تو زیادہ سجدے دے اندر جاندہ ہے جنہ زیادہ سجدے بندہ کرے گا اللہ دے ہونا زیادہ قریب ہو جائے گا رب دا ہونا زیادہ پیارا بندہ بن جائے گا ہن فرضی نماز دے اندر بندہ سجدہ کر دے بندہ زیادہ تو زیادہ 3 واری حد 5 واری بندہ کہہ لوے گا سبحان ربی الاعلی سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی تے امام صاحب جڑے نے اللہ اکبر کہہ کے سجدے و سر چک لین گے تے یہ زیادہ اگر بندہ رب نو سجدے جا کے یاد کرے گا تے نفل میں یاد کرے گا پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ رب دے قریب ہونا چاہتا ہے زیادہ نفل ادا کرے زیادہ سجدے ادا کردہ جاوے اللہ دا قریب بن جائے گا تے رب دا مقرب تے پیارا بن جائے گا اوہ آؤنا فیصل آبادیو جیڑا بندہ رب دا پیارا بن جائے گا پھر دنیا دے اندر اللہ دی کانڈ لگنی نہیں دین گے کسر رہنی نہیں دین گے اور آقا علیہ السلام دے کول نے ایک رات حضرت ربیہ ویکھلو آقا علیہ السلام دے کول آئے نے تے آکے نا پیارے پیغمبر علیہ السلام دیاں خدمتاں کر دے جا رہے نے اور پانی نال وضو کروان دے نظر آ رہے نے تے پیارے پیغمبر علیہ السلام فرمان دے نے اے پیارے ربیہ میں تیرے تے بڑا راضی ہو گیا میں خوش ہو گیا میں مانگ لے جو منگنا چاہنے نا تو مانگ لے میں رب کو لو دعا کرنا اللہ تینو عطا فرما
دین گے سبحان اللہ او دی عظمت مقدران دے کیا کہنے جنوں آمینہ دے لال علیہ السلام کہہ رہے نے کہ پیاریا مانگ لے میں رب کو لے کے تینوں دے دینا تے حضرت ربیہ کہہ ساڑھے ورگا ہوندہ نا وہ آندہ حضرت پیارے پیغمبر علیہ السلام جے دعا کر دے او فلانی سوسائٹی دے اندر محال رب دے دے وے زیورات نل مالا مال کر دے وے میرا کاروبار چلا دے وے مالک منو فیکٹریاں دا بنا دے وے اوان نبی علیہ السلام دے او پروانے ہوتے جانے سارو اونا نے منگیا بھی تے منگن دا حق ادا کر کے دکھا دیتا ہے دنیا دا مالو منال نہیں منگے آئے دنیا دیاں دولتاں تے مربیاں دا سوال نہیں کیتا ہے کہاں لگے اللہ دے نبی جی پر اینے کو رب اگے دعا کر دیو اللہ تو اڈیاں دعاواں قبول بھی تے فرما لین گے اللہ قیامت والے دن جنت دے اندر اللہ تو اڈا منو ساتھ عطا فرما دینے اللہ تو اڈا گوانڈ نصیب فرما دینے اینی گل جدو حضرت ربیہ کر دینے نے جگاں دے پیر علیہ السلام فرما دینے اے پیارے ربیہ دعا میں کر دینا ایک کام تمہیں کردہ جانا جی سونے آؤ کیڑا پیارا کام تے عمل ہے آقا علیہ السلام فرما دینے فَأَإِنِّي عَلَى نَفْسِكَ فَأَإِنِّي عَلَى نَفْسِكَ بِكَسْرَةِ السُّجُودِ کسرت دے نال سجدے کرے آکارے زیادہ تو زیادہ سجدے دے اندر جا کے اپنے رب نو یاد کرے آکارے جننے زیادہ سجدے کریں گا اینا سجدیاں دے بدلے اللہ میرا تینو ساتھ عطا فرما دیں گے سبحان اللہ اوہ پیارے ہو رب دا قرب ملدا جے تے نفل پڑھن دی وجہ تو ملدا جے جنت دے اندر پیارے پیغمبر علیہ السلام دائے اگر ساتھ ملے گا تے نفل و نوافل تے سجدے ادا کرن دے نال ملے گا جنت مل جانا بھی بڑی بات ہے تے جے جنت دے اندر پیارے پیغمبر علیہ السلام دائے اللہ ساتھی بنا دینے ساتھ عطا کر دین تے اے دے نالو وڈی گالی کوئی نہیں ہے اوے آنا پیارے ہو زیادہ تو زیادہ نفل و نوافل ادا کرے کرو اور خود میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ ذوالجلال فرما رہے نے وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا محمود آقا علیہ السلام نو رب العالمین فرما رہے نے اے میرے پیارے پیغمبر علیہ السلام جی نماز تہجد ادا کریا کرو رات دیاں تاریکیاں ویلے اٹھ کے میرے سامنے کھلو جایا کرو جدو نماز تہجد پڑھو گے وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا محمودا
نماز تہجد پڑھن دے بدلے میں رب تانوں قیامت والے دن مقام محمود عطا فرما دیواں گا۔ اوہ سبحان اللہ سبحان اللہ، جے آمینہ دے لال علیہ السلام نو نماز تہجد پڑھن دے وجہ تو اللہ مقام محمود عطا کر دیں گے، تے آج اسی انہاں باتاں تے عمل کرانگے، نفل و نوافل پڑھانگے، نماز تہجد ادا کرانگے، اللہ سانو کنا مقام و مرتبہ عطا کر دے جانگے، اللہ ساڑے تے کتنا راضی ہو جانگے۔ وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ، جدو رب نے فرمایا نماز تہجد پڑھیا کرو، رات دیاں تاریکیاں ویلے قیام دے اندر کھڑے ہو جایا کرو، پیارے پیغمبر علیہ السلام اتنا لمبا قیام کریا کر دے، اتنیاں لمبیاں نمازاں ادا کریا کر دے، اتنے زیادہ نفل و نوافل ادا کریا کر دے، کھلوتے آئے پیارے پیغمبر علیہ السلام دے پاؤں مبارک دے اندر ورم پہ جایا کر دینے، آقا علیہ السلام دے پیر مبارک سج جایا کر دے، آمینہ دلال علیہ السلام تے اللہ نو ترس دے آگے آئے، اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے جی سونے اللہ ذوالجلال فرما رہے نے یا ایہا المزمل، سبحان اللہ سبحان اللہ، یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ ذوالجلال فرما رہے نے پیارے پیغمبر علیہ السلام جی ساری رات نہ کھلویا کرو، ساری رات عبادت وچ نہ گزار دیا کرو، تو آڈے پیر سوج جاندے نے ورم پہ جایا کر دینے، ادھی رات سو لیا کرو، ادھی رات میری عبادت کر لیا کرو، اور کیسا پیارا انداز ہویا کر دائے، کٹن رات مسلیتے، کٹن رات مسلیتے، کھلوتے پیر سج جامن۔ کدی غور کیتا ہے نا پیارے بھائی محمد شیح صاحب ویکھ لو آمینہ دلال علیہ السلام دا انداز، کٹن رات مسلیتے، کھلوتے پیر سج جامن، اور خدا آنکھیں نہ جاگت نہ، پیارے ہو خدا آنکھیں نہ جاگت نہ، عبادت اے ہو جئی ہووے۔ سبحان اللہ، ویکھ لو کتنا پیارا انداز ہے، کٹن رات مسلیتے، کھلوتے پیر سج جامن، اور خدا آنکھیں نہ جاگت نہ، عبادت اے ہو جئی ہووے۔ او جڑے کنڈے سٹنے راواں دے وچ، انہاں دیاں گٹڑیاں چاوے، جڑے کنڈے سٹن راہاں وچ، انہاں دیاں گٹڑیاں چاوے، اور دعاواں نال بخشاوے، دعاواں نال بخشاوے،
شرافت اے ہو جئی ہووے سبحان اللہ سبحان اللہ ومن اللیل فتہجد بہی نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا آؤ اور تو انہوں اکیلے جاما جگاں دے پیر رب دے حبیب جناب محمد درود دی بہار آ جائے محمد صلی اللہ علیہ وسلم معراج تو واپس آئے نا پوچھے آپ پیارے بلال کیڑے عمل کرنا ہے کیڑیاں پیاریاں نیکیاں کرنا ہے تیرے چلن دیاں آوازاں میں جنت وچ سن کے آیا میں تے پیارے بلال عرض کر دینے جگاں دے پیر علیہ السلام جیے اور بھی جتھے میں نیکیاں کرنا میں اے دے نال نال اے بھی میرا عمل پیارا عمل ہے جدو میں وضو کرنا وضو دے 2 نفل ضرور ادا کر لینا سبحان اللہ اور جیڑا بندہ اچھے انداز دے نال رب دی رضا واسطے وضو کردا ہے جگاں دے پیر علیہ السلام اپنی زبان نبوت فرماندے نے پھر 2 رکعت نفل ادا کر لیندا ہے وضو دے 2 نفل پڑھ لیندا ہے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اللہ انہوں گناہاں تو انج پاک کر دیندے نے جویں اج ماں دے پیٹ وچوں پیدا ہویا ہے ایتھے ہی بس نہیں ہویا ہونا پیاریو غور تے کرے اجن پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے جیڑا بندہ وضو دے 2 نفل ادا کر لیندا ہے غفر لہو ما تقدم من ذنبہ اللہ او دی زندگی دے سارے گناہاں نو معاف فرما دیندے نے ایتھے ہی بس نہیں اگلی بات آمینہ دے لال علیہ السلام فرما رہے نے جیڑا بندہ وضو دے 2 نفل ادا کر لیندا ہے واجبت لہو الجنہ واجبت لہو الجنہ اللہ او دے تے جنت نو واجب کر دیندے نے سبحان اللہ ہن ایک بندہ آندا ہے جی نفل پڑھن دی لوڑ ہی سانو کا دیئے قیامت نو تے رب نے فرضاں دا سوال کرنا ہے سانو کوئی لوڑ نہیں نفل و نوافل ادا کرن دے نانا پیارے و نقصان تے واقعی نہیں جے بندہ سنتا نہ پڑے گا نفل ادا نہ کرے گا انہاں دا رب نے پوچھنا تے کوئی نہیں ہے تے کڈی وڈی ویکھ لو مرتبے تے مقام تو بندہ محروم رہ جاندا ہے اتنے بلند مقام و مرتبے تو بندہ محروم رہ جایا کردا ہے اے حضرت عمر بن امسا روایت کرتے نے کہ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ وضو دے نفل ادا کردا ہے واجبت لہو الجنہ اللہ دے تے جنت واجب کر دیندے نے او تے گناہ معاف کر دیندے نے تے حضرت ابو عمر سوال کر دینے اوے ابو امسا یہ تے دسنا اے آمینہ دلال علیہ السلام کو لو سنے آئی کہ اپنے طور تے گل کرنڈے آئے تے اے جناب نبی علیہ السلام دے پروانے کہن لگے عمر بن امسا جواب دیندے نے اللہ دی
دی قسم آمینہ دے لال علیہ السلام کولو میں ایک وری نہیں دو وری نہیں چار وری نہیں میں آمینہ دے لال علیہ السلام دے زبان نبوت 7 وری سنے جیڑا بندہ وضو دے نفل ادا کر دائے گناہ تو معاف کر دیتا جاندہ ہے گناہ مٹا دیتے جاندے نے او دیتے جنت نو واجب کر دیتا جاندہ ہے سبحان اللہ تے پھر کیوں نہ رب نال پیار پا لئیے اپنے مالک دے دروازے تے آکے کھلو جایا کارے یاری رب نال دلو جوڑ بندے آئے یاری رب نال دلو جوڑ بندے آئے بوا پروردگار دا نہ چھوڑ بندے آئے اچھی کہہ دیو اور انداز بڑا ہی پیارا تے نرالا ہے بھائی حاجی جوید اقبال پنجابی صاحب بھائی تارک ریحان صاحب دیکھ لو تڑپ جایا جے کھل کھلا جایا جے یاری رب نال دلو جوڑ بندے آئے بوا پروردگار دا نہ چھوڑ بندے آئے تو کدیو دے در اوتے آیا ہی نہیں تو کدیو دے در اوتے آیا ہی نہیں یقین تے پیار نل بھولایا ہی نہیں انہیں بخش دیتے پنگیے تے چور بندے آئے وہ پروردگار دا نہ چھوڑ بندے آئے غمی میں خوشی میں قرآن پڑھ لے ایک بار نہیں بار بار پڑھ لے اور شیطان دگ مروڑ بندے آئے وہ پروردگار دا نہ چھوڑ بندے آئے وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا سبحان اللہ آؤ ہور تو انہوں اگے لے جاواں گل نفلاں دی ہو رہی ہے تے کنہ مقام و مرتبہ ملے گا رب کتنا پیار کرنگے کنیاں عظمتاں اللہ دے طرفوں مل دیاں نظر آ رہیاں نے بٹ صاحب ذرا غور کرے آجے جگاں دے پیر علیہ السلام فرما رہے نے جیڑا میرا امتی ہونا ذرا تڑپے آجے تے دل تے لے کے لے جایا جے باتا تے کلیاں بے کے سوچے آجے اسی تے پھلے ہی رہ گئے پلے کھیدے اندر ہی مارے چلے آئے سانو پتہ ہی نہیں لگے آج تک اینا مقام نفل پڑھندا اینی عظمت اینی فضیلت جیڑے اسی فراموشی آج تک کرتے رہے ہیں جگاں دے پیر علیہ السلام فرما رہے نے جیڑا میرا امتی دن رات دے اندر 12 رکعتاں کنیاں نہ پڑھے آجے بولتے چھڑو نا کنیاں رکعتاں 12 رکعتاں نفل ادا کرے گا 12 رکعتاں نفل کہہ لو سنتا کہہ لو جیڑا میرا امتی 12 رکعتاں نفل ادا کرے گا بن اللہ لہو بیتن فی الجنہ اللہ اس اپنے بندے واسطے جنت وچ پیارا محل تعمیر فرما دیندے نے سبحان اللہ اللہ جنت دے اندر پیارا محل تعمیر فرما دیا کر دینے او کیڑے 12 رکعتاں نفل نے میں او دی ذرا وضاحت فرما دیا نا تو اڈا مزاج بھی بڑا پیارا ہے نا کہ شعر و شاعری بھی ہونی چاہیے دیئے کہ میرا دل کردہ ہوندہ میں تو انہوں نال قرآن بھی سناوا کہ آمینہ دے لال علیہ السلام دے فرامین نموے تو اڈیاں چولیاں دی زینت کردہ جاوا اور کسے نتیجے تے پہنچن دی کوشش کریا کرو
جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے او 12 رکعتاں کیڑیاں نے؟ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اربعان قبل الظہر، 4 رکعتاں زور دے فرضاں تو پہلا ادا کردا ہے۔ اینو نفل کہہ لو سنتا کہہ لو ایک ہی گل ہے۔ اربعان قبل الظہر، 4 رکعتاں زور تو پہلا ادا کردا ہے۔ ورکعتین بعدہا، تے 2 رکعتاں فرضاں تو بعد وچ ادا کردا ہے۔ ورکعتین بعد المغرب، 2 رکعتاں نماز مغرب دے بعد ادا کردا ہے۔ ورکعتین بعد العشاء، 2 رکعتاں نماز عشاء دے بعد وچ ادا کردا ہے۔ کنیاں ہو گئیاں نے؟ 10 ماشاءاللہ یاد ہے تو انو، اور 2 رہ گئیاں۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں ورکعتین قبل صلاۃ الفجر، 2 رکعتاں نماز فجر تو پہلا ادا کردا۔ او جڑیاں اسی سنتا پڑھنے آ، اے 12 رکعتاں جیڑا بندہ ادا کردا ہے، جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں بن اللہ لہو بیتن فی الجنہ، اللہ اس بندے واسطے جنت وچ پیارا محل تعمیر فرما دیندے نے۔ ہن ایک دن بندہ پڑھ دے تے محل بن جاندا ہے، دوجے دن پڑھ دے تے محل بن جاندا ہے۔ ہن بندے دی عمر ہو گئی ہے 40 سال 50 سال عمر ہو گئی ہے، انہاں 50 سالاں دے کنے دن بندے نظر آ رہے نے، تے جڑا بندہ روزانہ 12 رکعتاں سنتا ادا کردا ہے، تے ویکھ لو دی زندگی دے جننے دن بنن ڈے نے، اللہ اونے محل جنت وچ بنا دے نظر آ رہے نے۔ وہ اینے محل اگر بن جان گے تے کنی جگہ اللہ سانو جنت دے اندر عطا فرما دیں گے۔ پھر اے محل ساڈے ورگے کو 5-7 مرلیاں دے اندر بھی نہیں، 1-2 ایکڑ دے اندر بھی محل نہیں، اے تے رب جاندا ہے نا کتنا بلند و بالا تے پیارا وسیع و عریض محل اللہ نے جو عطا کرنا ہے۔ روزانہ جڑا بندہ 12 رکعتاں پڑھدا جائے گا، اللہ محل تعمیر فرما دے جاندے نے۔ او جنت جی دے وچ ہمیشہ جوانی، جنت دی گل آ گئی ہون تے کہہ دیو او جنت۔ پیارے بھائی رانا فاروق صاحب ذرا کھل کھلا جاؤ، تڑپ جایا جے، مسکرا جایا جے۔ اللہ جمیں تیرے گھر ایشا مسجد دے اندر آ کے بہ گیا، جنت وچ بھی انجی کٹھے آئی لے جا۔ کئیاں دا تھوڑا تھوڑا دل اجے کردا اچھی کہہ دیو آمین۔ اللہ سانو جنت وچ بھی انجی کٹھے آئی لے جائے۔ او جنت جدے وچ ہمیشہ جوانی، جدے وچ مچھلی دے پہلی مہمانی، او جنت جدے وچ ہمیشہ جوانی، جدے وچ مچھلی دے پہلی مہمانی، جدے وچ عیشاں تے خوشیاں سروراں، جدے وچ انوکھیاں مٹھیاں کھجوراں، جدے وچ عیشاں تے خوشیاں سروراں، جدے وچ انوکھیاں مٹھیاں کھجوراں، جدے وچ پھل میوے لکھاں ہزاراں، جدے وچ دودھ دیاں جاری نے نہراں،
او یار کدی بندہ غور تے کرے نہ انہاں نفلاں دے بدلے اللہ نے کنیاں نعمتاں عطا کرنیاں نے انہاں سنتاں دے بدلے اللہ نے کنا ساڈے تے راضی ہو جانا ہے جنت رب نے کتنا پیارا عطا کر دینا ہے تے جدوں ٹر جانا ہے نا جی دے وچ پھل میوے لکھاں ہزاراں جی دے وچ دودھ دیاں جاری نے نہراں جی دے وچ خدمت لئیے خادم ہزاراں جی دے وچ لکھائیں موجاں بہاراں جی دے وچ لکھائیں موجاں بہاراں او جنت جی دے وچ زمردی زمیناں او جنت جی دے وچ زمردی زمیناں زمیناں تے وچھیاں سبز رنگ کلینا کلینا تے ریشم دے تکیے لگے نے ریشم کلینا تے ریشم دے تکیے لگے نے گو عیش و عشرت دے دریا وگے نے سبحان اللہ اوے آؤ نا پیارے ہوئے آشا مسجد دے اندر آنے والو تو اپنے منہ ذرا مٹھے کر لو نا تو آڈے منہ دے اندر میں شہد ڈال دا جاوان پیار نل مٹھیاں کر دیا جایا جے او جنت جے دے وچ نو جنت جے دے وچ زمردی زمینہ جدے وچ زمینہ او جنت جدے وچ زمردی زمینہ زمینہ تے وچھیاں سبز رنگ کلینا کلینا تے ریشم دے تکیے لگے نے کو عیش و عشرت دے دریا وگے نے اے نعمت کیویں ملن گیاں جیڑا بندہ روزانہ 12 رکعتاں سنتا نفل ادا کرے گا بن اللہ لہو بیتن فی الجنہ اللہ دے واسطے جنت وچ محل تعمیر فرما دیا کر دینے تے پھر کیوں نہ یہ سنتا روزانہ پڑھ دے نظر آئیے انہاں نو چھڈ دئیے تے ساڈے نالوں بد نصیب ہور کیڑا ہو سکدا ہے ہاں نہ پڑھیں گے تے گناہ واقعہ ہی نہیں آقا علیہ السلام نے فرمایا گناہ واقعہ ہی نہیں لیکن جے پڑھیں گے تے کنیاں عظمت رب دے دے گا رب کنا پیار کردہ نظر آئے گا ایک اور حدیث مصطفیٰ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے جیڑا بندہ نماز فجر ادا کردا ہے فجر دی نماز با جماعت پڑھدا تے ادا کردا جاندا ہے تے نماز پڑھ کے گھر نہیں ٹر گیا اوتھے رب دے گھر بیٹھ گیا ہے نماز دے بعد قرآن پڑھن لگ گیا ہے نماز دے بعد ذکر اذکار کرن لگ جاندا ہے تے رب دے گھر دے اندر بیٹھے نا ادھروں سورج چڑھ گیا ہے جدوں سورج چڑھ جاندا ہے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں ثم صلی رکعتین اٹھ کے تے 2 رکعتاں نماز اشراق دیاں پڑھ لیندا ہے تے رب کنا راضی ہوندے نے بھائی فیصل صاحب غور کرے اج تڑپے اج ذرا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے 2 رکعتاں نماز اشراق پڑھن دی وجہ تو کانت لہو کا اجر حجۃ و عمرۃ اللہ حاجت عمرے دا ثواب عطا فرما دیندے نے
دو رکعتاں نماز اشراق نے پڑھیاں نے حاجت عمرے دا ثواب اللہ عطا کر دے دینے سبحان اللہ سبحان اللہ ایتھے بندہ حج کرن جاندا ہے عمرہ کرن جاندا تے لکھاں روپیہ لاندا ہے تے گارنٹی نال کہہ نہیں سکدا کہ رب نے قبول کر لے آئے ویسے دعا کریا کرو اللہ قبول فرما لوے گارنٹی نہیں دے سکدا کہ واقعی اللہ نے قبول کر لے آئے لیکن آمینہ دے لال علیہ السلام ایتھے تین تاکیداں اگے لانڈیاں نے تامتن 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 مکمل حاجت مکمل عمرہ مکمل حاجت مکمل عمرے دا ثواب اللہ عطا فرما دیندے نے دعا کریا کر اللہ سانو بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما دے اور اللہ قبولیت دی کڑی ہے تیرے خزانے مکن والے تے نہیں نہ ہے اللہ تو پیسے دا بھی محتاج کوئی نہیں ہے اللہ سانو اپنے کر بیت اللہ دی حاضری نصیب فرما دے جلدی اپنے کر وچ بلا میرے مولا مدینے دی بستی دکھا میرے مولا آمین کہہ دیو اچھی کہہ دیو ایڈی ٹھلی آمین نال ایئرپورٹ تے بھی اوکھے پہنچنا جے تو اڈا جی نہیں کردہ جے جانو بھائی رانا فاروق صاحب فرمایا کر دینے دعا کرو اللہ عرصہ ہی ہو گیا ہے بیت اللہ دی زیارت کیتے ہیں دعا کرو اللہ سانو کٹھے آئی اپنے گھر دیاں حاضریاں نصیب فرما دے وے اپنے گھر بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما دے وے بھائی تیارک ریحان صاحب ویکھ لو مقدراں دی گل ہے نصیباں دی گل ہے کئیاں نے روزے اوتھے رکھے نے عید اوتھے پڑھی ہے تے کئی ایتھے تڑپن ڈے نے تے ترسن ڈے نے دعا کر لئیے جلدی اپنے گھر وچ بلا میرے مولا مدینے دی بستی دکھا میرے مولا کراں کی میری بے قراری نہیں جاندی گزاری بڑی ہون گزاری نہیں جاندی کراں کی میری بے قراری نہیں جاندی گزاری اللہ بڑی عمر گزر گئی ہے اللہ بتیرے دن تے سال گزر گئے نے گزاری بڑی ہون گزاری نہیں جاندی میری اجڑی دنیا بسا میرے مولا ساڑی اجڑی دنیا بسا ساڑے مولا مدینے دی بستی دکھا میرے مولا نہ تسکین دل نو نہ آرام دل نو نہ تسکین دل نو نہ آرام دل نو رہندی تمنا صبح شام دل نو نہ تسکین دل نو نہ آرام دل نو رہندی تمنا صبح شام دل نو مدینے چ مینو پوچھا میرے مولا مدینے چ سانو پوچھا میرے مولا جلدی اپنے گھر وچ بلا میرے مولا میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں مدینے دی مٹی نو سرما بناواں میری آرزو ہے دعا میرے مولا میری آرزو ہے دعا میرے مولا جلدی اپنے گھر وچ بلا میرے مولا
جگاں دے پیر علیہ السلام فرما رہے نے جیڑا میرا امتی ہے نماز اشراق دیاں 2 رکعتاں ادا کر لیندا ہے اللہ دے طرفوں پیغام آ جاندا ہے میرے پیارے بندے آئے جا میں رب نے تینوں اپنی رحمت دے نال مکمل قبول کیتے حج تے عمرے دا ثواب عطا فرما دیتا ہے سبحان اللہ چودھری امجد سادہ دیکھ لے آجے کتنیاں پیاریاں باتاں تو آمینہ دے لال علیہ السلام آگاہ کر دے نظر آ رہا نے گلوں دے بڑیاں نے حدیثاں دے بڑیاں انڈیاں نے سامنے ٹائم ختم ہو جاندہ ہے آؤ آخری بات ہے پیارے پیغمبر علیہ السلام اپنی پیاری زبان نبوت فرما رہا نے جیڑا میرا امتی زندگی دے اندر ایک نفلی روزہ رکھ لیندا ہے رمضان دے فرضی روزے رکھے جے نا جیڑا آمینہ دے لال علیہ السلام دا امتی ہے رمضان دے روزے رکھ کے تے پورے سال دے اندر پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے جگاں دے پیر علیہ السلام فرمان دے نے بخاری تے مسلم دے اندر روایت موجود ہے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے جیڑا زندگی دے اندر ایک نفلی روزہ رکھ لیندا ہے کنے ایک سالاں دی گل نہیں مہینیاں دی گل نہیں جیڑا آمینہ دے لال دا امتی ایک نفلی روزہ رکھ لوے گا جگاں دے پیر علیہ السلام فرمان دے نے اللہ 70 سال دی مسافت اس اپنے بندے نو جہنم تو دور کر دیندے نے یعنی کہ ایک بندہ تیز ترار سواری تے بہ جاندہ ہے اپنے دور دی جیڑی سب تو تیز سواری ہے او لگا لو پیارے پیغمبر علیہ السلام فرمان دے نے تیز سواری تے بہ کے نا چلدا جا رہے ہیں ٹردا جا رہے ہیں سواری دوڑاندا جا رہے ہیں تے دوڑاندے ہیں 70 سال دا عرصہ گزر گیا ہے تے کنا سفر انہیں کر لیا ہے کنا پینڈا انہیں طے کر لیا ہے جنہ پینڈا انہیں طے کر لیا ہے اینا قیامت والے دن اللہ ایک نفلی روزہ رکھن والے نو جہنم تو دور فرما دیں گے سبحان اللہ اور دوسری روایت جامع ترمذی دیجئے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے جیڑا زندگی دے اندر ایک نفلی روزہ رکھ لوے گا جنہ زمین آسمان دے درمیان دوری ہے نا خلا ہے آقا علیہ السلام فرمان دینے اتنا بڑا خندق اللہ اے دے دیتے جہنم دے درمیان گڑ دیں گے یعنی کہ جنہ فاصلہ زمین دے آسمان دے درمیان ہے نا اینی وڈی خندق اینا وڈا گڑا اللہ اے دیتے تے جہنم دے درمیان لگا دیں گے ایڈا وڈا گڑا ٹپنا نہیں تے جہنم جانا کوئی نہیں ہے سبحان اللہ ایک نفلی روزے رکھن دا کنا اجر تے مقام و مرتبہ ہے تے جے اسی آنے جناب رمضان دے روزے رکھنے نے آن والے رمضان دے اندر پھر نفلی پھر فرضی روزے رکھ لوانگے کی لوڑے اگے پیچھے روزے رکھن دے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے جیڑا عرفہ دا روزہ رکھ دائے 9 ذی الحج دا عرفہ دا روزہ رکھ دائے آقا علیہ السلام فرمان دینے ایک سال پچھلے تے ایک سال آن والے 2 سالاں دے گناہ اللہ معاف فرما دین دینے آؤ میں گالی مکا دے میں جگاں دے پیر علیہ السلام فرما رہے نے جیڑا مہینہ ہون گزرن دے آئے نا عید دے بعد ہون جیڑا چن عید دا چڑھے آئے شوال دا مہینہ اے گزر رہے ہیں پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے
کئی لوگ آندے نے جی اسی پورا سال روزے نہیں رکھ سکتے، کچھ شارٹ کٹ رستہ بتلا دو۔ پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے جیڑا میرا امتی رمضان دے مہینے دے 29 روزے رکھ لیندا ہے، تے جیڑا اگے مہینہ ہن جیڑا چڑھیا جا رہا شوال دا مہینہ، اس مہینے دے اندر 6 روزے ہور رکھ لیندا ہے۔ کنے روزے؟ 6 روزے ہور رکھ لیندا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے اس بندے تے اللہ اینا راضی ہو جاندے نے، بھائی محمد عبدالرشید صاحب اینا راضی ہو جاندے نے، وہ بندہ انج سمجھ لوے انہیں پورا سال اگلے روزے آن تک انہیں پورا سال روزے آنویچی گزار دیتا ہے۔ اے کو تھوڑا عجر ہے، تھوڑا مقام تے نہیں نا۔ اس مہینے دے اندر جیڑا بندہ 6 روزے ہو رکھ دا نفلی روزے آندہ عجر جے، نفلی روزے آندہ مقام و مرتبہ ہے۔ تحیہ کر لئیے، ارادہ کر لئیے اساں اے بھی 6 روزے رکھنے نہیں انشاءاللہ۔ اور جنہیں روزے آندے 30 روزے رکھ لینے او دے واسطے تے 6 روزے مشکل ہے ہی کوئی نہیں۔ ہن ایک بندہ آندہ ہے، کئی آندے نے جی عیدو اگلے دن شروع کرنے چاہی دینے یا کٹھے ہی رکھنے چاہی دینے، نہیں، پابندی نہیں، صبح تو شروع کر لو، 2 روزے پہلے ہفتے رکھ لو، 2 دوسرے ہفتے رکھ لو، 2 تیسرے ہفتے رکھ لو، یا ایک دن چھڑ کے اگلے دن پھر رکھ لو۔ اے پورے مہینے دے اندر 6 روزے رکھنے نے، یا اینڈ والے 6 دن وہ 6 روزے بندہ رکھ لوے۔ اے شوال جدی آج 7 تاریخ ہو گئی ہے شوال دی، اے مہینے دے اندر اندر جیڑا آمینہ دے لال علیہ السلام دا امتی ہے 6 روزے اور نفلی رکھ لوے گا۔ آقا علیہ السلام فرماندے نے ایک روایت دے آقا علیہ السلام نے فرمایا کاسیام دہر کلہی، بعض نے دا ترجمہ کیتا کہ زمانہ بھر اللہ روزیاں دا ثواب عطا فرما دیندے نے، بعض نے ترجمہ کیتا ہے کہ اللہ پورے سال روزیاں دا اجر تے ثواب عطا فرما دیندے نے۔ زندگی مک جانی ہے، پتہ نہیں کیڑے ویلے اختتام ہو جانا ہے، اٹھ جاگ تیاری ہے، کر لے تو وچ قبر دے بہت اندھیرائی، اوتھے عملہ چانن کرنا کوئی ساتھی اور نہ تیرائی، اے دنیا دیس کماون دا ایتھے کر لینے کمائیاں تو زیادہ کمائیاں کر لئیے، زیادہ تو زیادہ نفل ادا کر لئیے، سنتا بھی پڑھئے تے نفلی روزے بھی رکھ دے جائیے۔ اے دنیا یہ دیس کماون دا ایتھے کر لینے کمائیاں تو چھڑ دیس پر آیا جانائی، وچ قبر دے کرنا ڈیرائی، تیری زندگی دا سورج چڑھے آئے ہے ڈاڈا زور جوانی دار، ہوئی شام تے سورج ڈوبنائی، صدا رہنا نہ نور سویرائی، ڈونگی قبر تے تنگ او دی سامیاں جتھے تیرا نت ٹکانائی، وچ خاک دے جدوں سے ماویں گا پل جانا محل اچرائی، خود رب العالمین آمینہ دے لال علیہ السلام نو کہہ رہے ہیں وَمِنَ اللَّيْلِ فَتَعَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔
خدا پیاریو نماز تہجد پڑھیا کرو میں تو انو مقام محمود عطا فرما دے مانگا آؤ پیاریو زیادہ تو زیادہ نفل ادا کر دے جائیے زیادہ تو زیادہ جیڑیاں سنتا نے وہ بھی ادا کر دے جائیے انشاءاللہ رب العالمین سانو اپنا مقرب بنا لین گے تے جنت بھی دین گے تے جنت وچ آمینہ دے لال دا ساتھ بھی اللہ نصیب فرما دین گے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين